بسم الله الرحمن الرحيم. يا علي تو ہے میرا امام. الحمد لله رب العالمين ولا عقبة للمتقين وجنة للمؤمنين ونار الكافرين والمنافقين بشمار. الصلاه والسلام على من كان نبيا وادم بين الماء والتين صلوات سلوات دے پڑھن دے نال گناہ معاف تھین دے سارے شامل سارے. سید سکلائن عاشوں سال مشرقائن والمغربائن جد لسان والو حسائن اول قاسم محمد صلوات اللہ رب سائفین یاتائین ورمائین ضرورت علیین السلام على السيدة الجليلة المخدومة المهرومة أنا ميرا سعليها سيادات النساء العالمين مدی زندگی قید مکا گئی کائنات دے اجڑے وس پوچھے مد وسان دی عمر ویا قید چھٹے یا قید رہاں مدی زندگی قید مکا گئی کائنات دے اجڑے وس پوچھن
مد وسان دی عمر ویا گئی کلے آلیو اجان ایڈا بڑڑا تا کوئی اجن 24 سالاں دا ہا اجن جوان آ کیوں آدا ہا مد وسان دی عمر ویا سیدا دا مد جگر کوکھا چھوٹی بھین سکینہ کو زندان دی گرمی سیادہ دائے مڈ جگر کوکھا چھوٹی بھین سکینہ کو زندان دی گرمی ہزار دو آمدی قید چھٹے یا قید رام آمدی زندگی پرانی زاکری اپنے بزرگ علی بسم اللہ کرنا کائنات دے اجڑے آواز پوسن مد وسان دی عمر حوصلے نال حوصلے نال بسم اللہ کرنا ہزار دو پڑھ دینا مدی قید چھٹے یا قید رام مدی زندگی کا بسم اللہ کرا بسم اللہ کرا کائنات دے اجڑے آواز پوسن مد وسان دی عمر جنا ماتم کرنے سمجھائے مد جگر کوکھا بازار گیا ہے دربار دیا ماتم کر بسم اللہ کرا مدی چھوٹی بھیڑیو سکینہ کو زندان دی کر حوصلے نال میرا بیبی سیدہ دے قید چھٹے یا قید رہا میری زندگی کا حوصلے نال لیا جو حسین حوصلے نال کائنات دے اجڑے واس پوسن مد وسان دی عمر سمجھایا نیا جو حسین سمجھایا جوانو مد جگر کوکھا بازار گیا ہے در بسم اللہ کرا حوصلے نال مدی چھوٹی بھیڑیا سکینہ کو زندان دی گھر دیا بانجے جوان بچے تھوڑے شدہ سیادہ دوا قسمت میں پردیسی دی مد چھٹن تاج ماتم کر بسم اللہ بھلا ہے ارمان دیا ہے یو گاریاں
قسمت مي پردازی دی مده چھٹان داد حسل نال مدعبیر حسل نال بلا ہے آرمان دیا حیو گالیا مده کبر دینا ہوندہ کیا کرے نا جلے ماتمی آئے بیٹھے ہو اجاگین تاریر ریائی دی دروازہ حسلے نال بسم اللہ کر بسم اللہ کر مدے دار جدی کر دے اوٹ مٹ ویندے جدہ گسانی آجم